کشا وعدہ کیتا جو کھوے سا کیا کوئی وعدہ کیتا ابھی کئی چیز دا یاد کر تو تسے دا وعدہ کی دے گیا دا شرط الا اتے یار ہیں بارہاں دی گل واہ مارہاں دی گل تھئی ہے یارہاں دی گل ہے اے ٹھکے سا کئی حصے رچ سویلا دا ٹپو سی مارن دی جویں یو کچرے گئے دو تے ایک افغانستان گیا پیا تے ایک کئی ڈیں والا واپسی وچ کچرے گئے سی سدا سڈو ہاں افغانستان ایک نکھ آیا تے ایک گیا ہوا کو با کے پتہ نہ کراں جو کیویں وقت گزریندا ودی جے تانی او کتے ہلو کیسے ہوا کہ جلدی آؤ آ کے کام دا سنا ہوا کہ پٹھانی تھی میرے کو پھوسی مارن دی بھی تھی کہ ٹائم کہنی تو جلدی آ بابا